نور ازلی چمک آیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمک آیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا نور ازلی چمک آیا غائب اندھیرا حشر تک او پاک سجدہ گاہ بن گیا حشر تک او پاک سجدہ گاہ بن گیا جنہ رہا دے اتے آقا دا پھیرا ہو گیا نور ازلی چمک آیا غائب اندھیرا ہو گیا تاجدار آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن کے بعد خطیب پاکستان حضرت علامہ مولانا شعیب الحسن قادری صاحب دامت برکاتہم العالیہ خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ولید حسین آسی صاحب دامت برکاتہم العالیہ اور بانیان بزم عزت مآب جناب محمد اصغر دودی صاحب برادرم جناب محمد طارق صاحب جناب محمد یوسف صاحب حاجی عبدالحق صاحب حاجی محمد یونس صاحب جناب محمد صادق صاحب اور بزم پنجتن پاک و نوکر صحابہ اور تمام اہلیان گاؤں لاہوریاں اور تحریک لبیک یا رسول اللہ دے ذمہ داران عہدیداران کارکنان بابا جی شیر میاں صادق مہر صاحب دی رہائش گاہ تے رسول اللہ دے غلاماں دی بزم جس انداز نال سجی ہے بڑی دیر تو تسی تشریف فرماؤ بہت سارے نام اشتہار تے لکھے اگر میں نام نہیں لے سکیا قبلہ امیر المجاہدین فرمانے ہوتے سن تو سن جنہ مالکہ واسطے آئے ہو مالک تو انہوں دیکھ رہے ہیں چند گلنا تو اڑے گوش گزار کرنیاں نے نوجوان بزرگ بچے میرے سامنے نے ساڑیاں بیٹیاں بہنہ ماما پردے دے اندر بیٹھ کے اس پر سن رہی ہیں میں کوشش کروں گا کہ کسی دی دل آزاری نہ ہوئے کہ میرا مقصد دل آزاری ہے ہی ہے میرا مقصد حضور دین دا پیغام اور پرچار ہے جتنی مرضی سیاسی سماجی مختلف جماعتاں نال تعلق رکھنا لے مختلف مکاتب فکر نال تعلق رکھنا لے جو بھی آئے میرے آقا مولا دا کلمہ پڑھنا لے بس میں گل کرنی ہے امید کرنا میری گل سنو گے بھی توجہ نال تے گل اگر ول لگے تو سبحان اللہ بھی آکھے میرے کریم نبی دے ذات اقدس میرے آقا دی گل مبارک میرے آقا دا قرب مبارک ہر ایک شے وراؤ لڑائے میرے برادرم جناب ڈاکٹر محمد خضر سیفی صاحب وہ سارے ساتھی میں کسی دا نام رہ گیا تو میں پہلے گل کی تھی کہ مالک دیکھ رہے ہیں گل صرف اتنی ہے کہ میرے آقا دی نسبت بھی سبحان اللہ حضور دی بزم سبحان اللہ میرے آقا دی بزم دے اندر شرکت دے لمحے بھی سبحان اللہ تے حضور دی محفل پاک دا لنگر بھی سبحان اللہ
لیکن اصل جڑی گل کرن والی ہے کہ لوگوں نے لنگر سبحان اللہ سبحان اللہ کیا بات سبحان اللہ تانوں صحیح جٹ کے انداز وچ بابے اور دسیا کہ بھئی تہاڈی شان نہیں گھاٹا پیندا اونچی بولو ذرا سبحان اللہ پتہ چلے میں کہ بھائی کسی میں آیا جناب جڑیاں کول جڑے گل سندے بھی ہیں تے ول کر کے سبحان اللہ بھی کہہ میرے آقا مولا دا میلاد دا لنگر لوگاں نے سمجھا ہے کہ چاول حلوہ کھان پینے اے لنگر ہے میں کہنا یہ بھی لنگر ہے لیکن اصل لنگر ہے جڑا حضور دی بزم دا او میرے نبی دا پیغام اصل لنگر نبی دی شریعت ہے نبی دے نظام دی گل ہے ول کر کے اگر گل نو سمجھن دی کوشش کرو گے انشاءاللہ تانوں لطف آئے گا میں طبیعت دی ناسازی دے باوجود بھی تواڈے سامنے تاں کھڑا ہویا کہ کرسی تے بیٹھیا مینوں ادھے بندے نظر آ رہے سن ادھے نظر آ نہیں سی رہے میں تواڈی زیارت واسطے کھڑا ہویا کہ یار رسول اللہ دی بزم واسطے تسی رات دے 12:15 بجے بیٹھے ہو اتنی دیر تک کوئی چاولاں واسطے نہیں بیٹھ سکدا اتنی دیر تک کوئی حلوے دے تھال واسطے نہیں بیٹھ سکدا اس ٹائم کوئی بیٹھ سکدا ہے تے سید آمنہ پاک دے لال واسطے ہی بیٹھ سکدا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت پڑھیے قرآن خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے میرے رب نے اعلان فرمایا تیرے آقا دی نماز دا انداز ہو بھی سبحان اللہ روزہ حج زکات دا انداز ہو بھی سبحان اللہ تلاوت قرآن دا انداز ہو بھی سبحان اللہ لیکن اس قوم نو سمجھاون دی لوڑ ہے صرف بی بی حلیمہ پاک دی داچی دی گل سن کے خوش ہون والے ہو نبی دے بچپن دی گل دی مولوی تو فرمائش کر کے ہے نہ اگے سنن دی گل نہ اگے سنن دی تڑپ رکھن والے ہو ایک واری ذرا غور کرو ساڈا بابا فرماندا سی میرے نبی دا بچپن بھی سونا جوانی بھی سونی ہے 40 سال تو پہلے والا دور بھی سونا تے 40 سال تو بعد دا دور بھی سونا مجھے بولو 40 سال تو بعد دا دور بھی سونا بلکہ ایک بندے نے آ کے سوال کیتا ہاں بابا دس اے دسو کہ دین اخلاق نال پھیلے آ کے تلوار نال پھیلے آؤ بابا جی فرمانے سنے سوال ہی غلط ہے میرے نبی دی اج گل کر میرے نبی دی تلوار بھی اخلاق ہے میرے نبی دی گفتار بھی اخلاق پر بندہ بزدل ہوئے اے آکھ سکتا ہے کہ بھئی میں تلوار نہیں چلا سکتا میں جہاد نہیں کر سکتا میں لڑائی تو ڈرنا تو اپنی بزدلی دین تے مسلط تے نہ کر میرا نبی دا دین تے دلیراں والا دین 58 اسلامی ممالک یا 57 اسلامی ممالک موجود ہون تے فلسطین دیاں دھیاں پھر تو زیادہ ملکہ دی فوج کربلا پاکستان کا سابق کارتی چیف راحیل شریف ہوئے پاکستان جناب ایٹمی طاقت دا حامل ملک بھی ہوئے تے ساڑا چیف صاحب جناب حافظ قرآن تے سید بھی صداوے تے پھر فلسطین دیاں دھیاں مرینیاں رہن فلسطین دے بچے مرندے رہن انہاں دے بزرگاں دیاں لاشاں دفنان واسطے جناب اعلیٰ کوئی انتظام تک نہ ہوئے وجہ کیا ہے میں پریشانی نال سوال کیتا اقبال تو اقبال دس سے ساڑی مسلمانہ دی پریشانی دی وجہ کیا ہے اقبال کہنا ہے توڑے سپاہ سالارہ وچوں توڑے جنیاں وچوں توڑے جناب کرتے دھرتیاں وچوں نہ کوئی حسین دے راہ تے چلن والا نظر آ رہا ہے نہ کوئی محمود غزنوی دے راہ تے چلن والا نظر آ رہا ہے اس راہ تے چلن والا لے آؤ توڑے مسئلے حل ہو جائے کہ قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں
گرچہ ہے تابدار بھی گیسو دجلہ و فرات نالے پوچھ دائے انہاں پوزدل حکمرانہ بھی کوئی ایک بھی نہیں جو محمود غزنوی دی رات ٹھنے کیونکہ کیا نہیں ہے کوئی غزنوی کارگاہ حیات میں کیا نہیں ہے کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات اس قوم نو کل سمجھان ڈالی ہے جس نبی دا تسا کلمہ پڑھیا جیدہ میں کلمہ پڑھیا جیدے ملادت تسا آئے تے میں آیا اس سونے دی جدو ولادت ہوئی سیدہ آمنہ فرما دیا نے میں دیکھیا مشرق دے جان وال مغرب پر دوڑے مغرب والے مشرق کل دوڑے ایک دو جنو مبارک دے رہے مبارک ہوئے حضور آگے ساڑھے حق دسانا لا گیا جانوران دے حق دسانا لا بھی میرا نبی آیا جدو حضور آئے جناب آیا سیرت نگاران نے لکھے آؤ کہ کس طرح دا پہل ہی لیا 14 کنگریاں دے گر پہ سوال اتنا ہے اساں پڑھیا جدو پاک نبی آئے ظالم بادشاہ دے کنگرے گرے کسے مظلوم دا کچا گھر نہیں گریا کسے غریب دی کچی جھوپڑی نہیں گری وجہ کیا ہے کہ نیویں آدھا پر ہونا اے ساڈا نبی کوٹھے آتے چڑھے دیکھ دے رہ گئے نیویں آدھا پر ہونا اے ساڈا نبی کوٹھے آتے چڑھے دیکھ دے رہ گئے گود چکیا حلیمہ نے سرکار نو جدیاں راوہ بڑے دیکھ دے رہ گئے جیویں آدھا پر ہونا ساڈا نبی تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 ختم نبوت بس اس قوم نو جو سمجھاؤں دی ضرورت ہے وہ اتنی ہے میرے نبی دیا نمازہ قوم نو یاد رہے اور یاد نہ ہون رمضان اچ کم از کم 5-10 دن پڑھن ضرور آ جاندے نے میرے نبی دے قرآن دی تلاوت بھی یاد ہے اور کسے موقع تے یاد نہ ہوئے جدو دانے نانے دی روح نہ نکل رہی ہوئے پڑھ لیندے نے میرے نبی دا حج بھی یاد ہے عمرہ بھی یاد ہے اپنے پلاٹ تے زمینہ بیچ کے لوگ حج عمرے تے بھی ٹر جاندے نے لیکن میرے نبی دا جہاد یاد نہیں حالانکہ حج نبی نے ایک واری کیتا ہے جبکہ جہاد میرے مصطفیٰ خود 27 مرتبہ تشریف لے کے گئے کوئی دسے اس قوم نو میرے نبی دے غلاموں میرا نبی نماز آلہ روزے آلہ حج آلہ زکاة آلہ پر انہاں سارے وچوں وڈی خوبی ہے کہ میرا نبی غیرت آلہ میرے نبی دے صحابہ بھی غیرت آلے آؤ اس قوم نو دسنا ہے آج جڑی قوم ڈرامیاں تے فلماں تے میچاں وچ غرق ہو گئی آج جڑی قوم انڈیا تے پاکستان دے میچ نو دیکھ کے چھکے چوکے تے ہسے تے میچ ہرن تے رو پوے تے فلسطین دی بیٹی دے مرن تے نہ روئے فلسطین دے دودھ پی دے بچیاں دیاں شہادتاں تے نہ روئے فلسطین دے اس باپ دے حالت دے اتے افسوس نہ کرے جیدہ بچہ بم نال دو ٹکڑے ہو گیا تو اپنے پتر دے دو میں ٹکڑے دکھا کے کہہ رہے آئے اے امت مسلمہ میرے پتر دی حالت ہے کہ بھی تو تاجدار ختم
ختم نبوت اس قوم نو جناب اعلی سمجھاون دی ضرورت ہے او مسلمانوں اسی غیرت والے نبی دے امتی ہے تے ساڈے ملک دے اندر اقتدار دے اوتے او بندے بیٹھے ہون جناب جڑے دفاع دے نا تے 1700 ارب تو زیادہ دا مال بھی کھاویں تے لڑن واسطے تیار بھی نہ ہون اینو دسو تے صحیح کیڑے دروازے تے جا کے فریاد کریے جڑا جناب اوکھے ویلے لڑن ویلے لڑے بھی نہ تے پھر 10 دیاں فوجاں رکھن دا فائدہ میاں محمد بخش فرما نیچاں دی اشنائی کھول فیض کسے نہیں پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخم آیا اسی صحابہ تو پڑے آئے ایک کھجور صحابہ نو ملدی سی سویرے تو لے کے شام تک انہوں چوس چوس کے گزارا کر دے پر صحابہ نے خندق دی جنگ لڑی اچھی بولو خندق دی جنگ لڑی 305 بندے لے کے میرے نبی بدر تشریف لے گئے سامنے 1000 بندہ میرے نبی نال 305 بندے تے تلواراں میرے نبی دے صحابہ کل 8 اگے 1000 تلواراں انہاں کل 8 تلواراں باقیاں کل ڈانگاں تے سوٹیاں تے 1000 تلواراں نال لڑے وی انہاں تو جنگ جیتے وی 70 انہاں دے مارے وی 70 انہاں دے قیدی وی بنائے تاکہ قوم نو دسیا جائے جنگاں تعداداں نال نہیں جیتیاں جاندیاں جنگاں جناب اعلی اسلحے دی برابری نال نہیں جیتیاں جاندیاں جنگاں غیرت ایمانی نال تے اللہ دی مدد نال جیتیاں جاندیاں نے میدان لاؤ تے صحیح تانوں امریکہ تے یورپ تے اسرائیل دے اوتے مان ہوئے تے جناب نظر ہوئے کہ کچھ دیون گے تے معیشت چلے گی بس رسول اللہ کا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس اس قوم سے ساڑھا اتنا سوال ہے حضور دے دین نل کھڑے ہو خدا دی قسم ہے دین بڑا ڈاڈا ہے میرے نبی نے فرمایا میں اپنی امت کو دین دے کے جا رہے ہوں لیلو ہا کا نہارے حاجی دیا راتاں بھی دن دی طرح چمک دیا ہوئیاں ساڑھے بڑے انہوں تے موت سامنے نظر آ رہی تے پھر بھی انج جا رہے سب موت دے سامنے جی میں پہلوان کھاڑے دے وچ جائے ختم نبوت دیو فیصلہ کن جنگ جو حضرت صدیق اکبر دے دورے چ لڑی گئی جنگ یمامہ اس جنگ یمامہ دے وچ میرے تے تواڈے قریب آقا ایک صحابی نے خواب دیکھا حضرت طفیل بن عمر الدوسی نے حضرت طفیل خواب دیکھتے نے اپنے ساتھیاں نو خواب تو بعد بلا کے کہندے نے یار میرے خواب دی تعبیر دسو ساتھی کٹھے ہو گئے ہاں جی کیڑا خواب ہے صحابی رسول نے خواب سنایا ہے خواب ہے یار میں دیکھا ہے میرا سر مون دتا گیا ہے میں دیکھیا میرے منہ وچ پرندہ نکل کے اڑ گیا ہے میں دیکھیا ایک عورت دا پیٹ پھٹیا ہے میں اون دے پیٹ داخل ہو گیا ہاں میں دیکھیا میرا بیٹا بھی میرے ال دوڑ کے آیا پر رستے میں دیوار آ گئی میں پریشان ہوں اس خواب دی تعبیر کی ہے تے صحابی رسول جناب سارے اس خواب نو سن کے پریشان نے کوئی آندا چنگا خواب ہے کوئی آندا مندا خواب ہے کہندے نے پریشان نہ ہو میں دسنا تعبیر کی ہے تعبیر دستا ہے صحابی نبی دا فرمایا تعبیر ہے جڑا میں دیکھیا میرا سر منیا گیا انہا مطلب ہے کل میرا سر قلم ہو جائے گا میں شہید ہو جاواں گا جو میں دیکھیا میرے منہ وچ پرندہ نکل کے اڑ گیا انہا مطلب ہے میری روح میرے جسم وچ پرواز کر جائے گی جو میں دیکھیا ہے میرا بیٹا جو میں دیکھیا ہے ایک عورت دا پیٹ پھٹیا میں داخل ہو گیا انہا مطلب ہے وہ عورت زمین ہے ان دے اندر میری قبر کھودی جائے گی میں دفن ہو جاواں گا تے قبر بند ہو جائے گی آکھیا پھر فرمایا جو دیکھیا میرا بیٹا میرے پیچھے آیا لیکن رستے میں دیوار آ گئی ہے نا مطلب ہے جو میں شہادت جذبے نہ لڑا گا میرا پتر بھی ایسے دلیری نہ لڑے گا لیکن شہید نہیں ہوئے گا زخمی ہو جائے گا پھر کسی موقع تے شہید ہو جائے گا یہ تعبیر جناب 10 کے خواب دی اے نہیں آکھیا ذرا گھروں پتہ لے آواں اے نہیں آکھیا ذرا دھیاں پتروں تو مکلا لواں اے نہیں آکھیا ذرا گھر والےاں نو آخری واری مل لواں کھاڑے ول جا رہا
موت یقینی ہے تے ٹردا انج جا رہا جویں پہلوان جاندے نے تے کہندا جا رہا بس رسول اللہ کا دین حسن نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ اگلے دن وہی جان اوئے ہویا حضرت طفیل شہید ہو گئے انہوں نے بیٹے دا بھی ہاتھ کٹیا گیا زخمی ہو گئے بہت زیادہ بے ہوش ہو کے گر پہ جنگ مسلمانہ جیت لئی وقت گزرتا گیا جڑی گل کرن والی ہے وہ تواڈے نال کر رہے ہیں جنگ تو بعد صحابہ چلے گئے واپس ہے بھی چلے گئے انہوں نے صاحبزادے مہینے گزرے سال گزرے ایک دن حضرت عمر نے کی تھی دعوت اور سارے بندے آئے دسترخوان لگ گیا کھانے لگ گئے تے کھانا لگن تو بعد حضرت عمر نے فرمایا چلو بھی شروع کرو کھانا سارے بندے کے بدے کھانا کھان واسطے تھے او حضرت طفیل دا پتر عمر بن طفیل کٹیا ہویا ہاتھ انہوں نے کٹے ہوئے ہاتھ تے ہمیں پایا کپڑا ایک پاسے ہو کے بیٹھ گئے ایک پاسے ہو کے بیٹھ گئے جس ویلے جناب آلہ ایک سائیڈ تے بیٹھے نے حضرت فاروق اعظم نے فرمایا جناب تساں کیوں نہیں کھانا کھاندے انہیں کہا جی میں پھر کھا لواں گا حضرت عمر نے دیکھیا جس ویلے سے آپ دی آنکھاں چوں ہنسو آ گئے فرمایا میں نے پتہ ہے تو اس وقت سے کھانا نہیں کھا رہا تو کٹے آیا ہاتھ دکھانے شرمندگی محسوس کر رہے آیا حضرت عمر بن طفیل بھی رو پہ فرماون لگے ہاں جی فرمایا قسم رب ذوالجلال دی تو ہوئے جنہیں پیو ختم نبوت واسطے قربان کیتا تو ہوئے جنہیں ہاتھ نبی دی ختم نبوت واسطے کٹایا تو ہوئے جڑا اجے بھی حضور دے دین نال کھڑا ہے عمر مر سکدا ہے جدوں تک تیرا ہاتھ روٹی نو نہیں لگنا اللہ دی قسم ہے اسی اس روٹی نو ہاتھ بھی نہیں لا سکدے اسی انو کھا بھی نہیں سکدے اسی انے ول ویکھ بھی نہیں سکدے میں اس قوم نو بس اتنا کہنا چاہنا ہوں اور کچھ لبیک دا یاد روے نہ روے جس ویلے جناب اعلی مسجداں وچ اذان دی آواز آئے تے 4 سپیکر نظر آون لبیک والیاں نو یاد کر لیا جے تواڈے تے اسے مسجداں تو 3 پاسوں سپیکر بھی اتر گئے سن جناب پچھلے میاں صاحب دے دور دے اندر اے لبیک والیاں نے 8 لاشاں اپنے ساتھیاں دیاں چک کے مسیتاں دے سپیکر بحال کرائے تانوں اور کچھ یاد روے نہ روے فیض آباد وچ ختم نبوت دے حلف نامے دی خاطر لبیک والیاں دا گردا لہو یاد کر لیا جے اور کچھ یاد روے نہ روے مسجد رحمت للعالمین دے صحن تے آنگن نو لہو نال رنگین مسلماناں نے جناب اعلی اپنے خون نال رنگین دیکھ لیا لیکن حضور دی عزت تے پہرا دیتا وہ منظر یاد رکھ لیا جے اور کچھ یاد رکھو نہ رکھو اتنا ضرور یاد رکھے آجے ساڑھا بابا ویل چیر تے بے کے بیماری دی حالت دے اندر اوکے ویلے سوکے ویلے حضور دی گل کرتا رہا 103-4 بخار دی حالت دے اندر بھی ساڑھا بابا جناب اعلی فیض آباد دے اندر حضور دی عزت دے پہرے تے پہنچے اسے حالت دے دنیا تو ٹر گیا جدو اسی کہنے رہے بابا جی علاج کراؤ تے ساڑھے بابے نے فرمایا یارا مر تے بستر تے بھی جانا ہے تے مر میدان بھی جانا ہے کیوں نہ حضور دی گل کر دیا مریے تے میرے نالے گلہ نہ کریا کر ہسپتال تے ڈاکٹران دیا ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے
جس حساب دے بندے ہو سے حساب سے تہاڈی آواز کوئی نہیں ہے ٹوڑے تے دعویاں میں آقا دے بیمارانوں میں تاجدار ختم نبوت کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات تاجدار ختم نبوت گل کرنی ہے حضور دی سمت نال جس ٹائم انہاں نو کہنے آ کہ حق نال کھڑے ہو اگو جواب کی ملدا ہے ہم تو آئے تھے میلاد کی محفل میں اگے مولویاں نے سیاسی تے حکومتی گلاں شروع کر دی تواڈے پاس نہیں کہندے ہون میں لاہور دی گل کر رہا ہوں سبحان اللہ تسی تے سمجھدار لوگ ہو میں لاہور دی گل او جی مولویاں دا سیاست نال کی کام اے پیران تے شریف لوگاں دا سیاست نال کی کام میں کہ شکر ہے تو بھائی مولا حسین دے زمانے چ نہیں سے نہیں تو مولا حسین نو بھی تو مشورہ دینا سی حضور چپ کر کے نانے دی مسجد نبی وچ بیٹھو چپ کر کے نانے دے آستانے تے بیٹھو اللہ اللہ کرو چپ کر کے حج کرو اے یزید دی سیاست یزید دی حکومت تے یزید دی ریاستی جبر دے خلاف نکلن دی تانوں ضرورت کی ہے لیکن میرے حسین نے نانے دا مدینہ چھوڑیا نانے دا آستانہ چھوڑیا این حج تو ایک دن پہلے کہ اگلے دن حج ہے تے 8 ذوالحجہ نو میرے آقا حسین مکہ نو چھوڑ کے کربلا ول ٹرے تاکہ نانے دی امت نو پتہ چلے حج دی قضا ہو سکدی ہے نانے دے دین دے پہرے دی قضا نہیں ہو سکدی تے مولا حسین نالوں تسی اسی وڈے دین سمجھن والے قیامت دی سویر تک حسین تو بڑا کوئی قرآن سمجھن والا حسین جیسا نہیں آ سکتا حسین پاک تو بعد قیامت دی سویر تک کوئی حسین تو بڑا عالم نہیں آ سکتا حسین پاک تو بعد قیامت دی سویر تک حسین پاک تو بڑا پیر تے علامہ نہیں آ سکتا اچھی بولو یزید دی حکومت دے خلاف حسین نکلے کہ نہیں نکلے اچھی بولو اے آج دے مذہبی لوگاں دی گل ہے چنگے بھلے نمازی چنگے بھلے حاجی چنگے بھلے دین سمجھن والے او بھی آکھن گے اے یار سیاست والے کیڑے کھیڑے چ پے گئے ہو اور نجم الدین اربکان دا جملہ سی انہاں کہا جڑے مذہبی لوگ سیاست نو اہمیت نہیں دیندے انہاں دے ایویں دے بے غیرت حکمران مسلط ہو جاندے نے جڑے دین تے مذہب نو بھی اہمیت نہیں دیندے تے تواڈے ساڈے تے مسلط ہوئے نے کہ نہیں ہوئے تسی دسو میچ کران دی خاطر قذافی سٹیڈیم دے سجے کھبے 27 مسیتاں نو تالے لا کے پی ایس ایل 4 سیزن 5 6 پتہ نہیں کی کچھ کرایا تے میچ ضروری سی کہ نماز ضروری سی 7 مسیتاں نو تالے لا کے صرف میچ دی سیکیورٹی تے مینوں تسی دسو نمازی کچھ کر سکے حاجی کچھ کر سکے تسمیہ چھکن والے تے نال مولوی قرآن پڑھن پڑھان والے کچھ کر سکے نے نہیں کر سکے کر بھی نہیں سکدے یاد رکھنا قرآن تے اقتدار قرآن تے حکومت ایویں ایک دوجے واسطے ضروری نے انج جویں جسم تے روح ایک دوجے واسطے ضروری حکومت قرآن بغیر ظلم تے بے حیائی تو پاک نہیں ہو سکدی تے قرآن حکومت دے بغیر نافذ نہیں ہو سکدا سمجھ آئیے کہ سود حرام ہے کہ نہیں کیڑے کیڑے سمجھتے ہیں کہ جناب حرام ہے ہاتھ کھڑا کرو جنہاں دے ہاتھ تھلے نے کی مطلب ہے بھئی حلال ہے تواڈے نزدیک حرام ہے نا پکا حرام ہے مینوں تسی دسو سود نو مندے بھی حرام ہو تے 22% سود سرکاری طور دے اوتے گورنمنٹ کھوا رہی ہے کہ نہیں کھوا رہی ہے اس کو قانون بنا میں صرف اتنا سوال کر رہا ہوں نبی پاک دے میلاد دی بزم وچ بیٹھن والے ہو میرے پاک نبی نے ارشاد فرمایا سود دے اندر 70 مصیبتاں نے جن دے وچوں سب تو نکی مصیبت تے نکی لعنت ایویں ہے جویں بیٹا اپنی ماں دے نال بدکاری یا نکاح کام کرے کسے نو ماں دی گال کڈ دیو نا تے لوگ بندوقاں کڈ لیندے نے فیر مار دیندے نے لڑ پیندے نے تے اس تو بھی وڈے گناہ والا کم سود کھادی جائے تے کھوائی جائے سود لئی جائے تے جناب لے کے دیتی جائے تے جناب پھر آکھے الحمدللہ ہم بھی عاشق رسول ہیں الحمدللہ ہم بھی حضور کے غلام ہیں ہم بھی ایسے ہیں ہم بھی ویسے ہیں نیک بختہ ساڈے کول کسے کول ایسی گدڑ سنگی نہیں جڑی لائیے تے پتہ لگ جائے کہ عاشق رسول ہے کہ نہیں حضور دے غلاماں دے کردار تو پتہ لگدا ہے نبی دا غلام ہے
پھر آکھن گے او سائیں ساڑھے ایک ووٹ نل کی ہوندہ ہے، اسی کلے بننے ہاں، ساڑھے ایک ووٹ نل کی ہو جائے گا، توڑے ایک ووٹ نل حکومت بنا کے جے ممتاز قادری پھٹے لایا جا سکتا سی، اللہ دی قسم حق دارانو ملدا نا تے اس ووٹ نل ممتاز قادری بچایا بھی جا سکتا سی۔ توڑے ووٹ نل حکومت بنا کے عافیہ صدیقی اگلیاں بیچی، رب دی قسم میں واپس بھی لیا جا سکتا سی۔ توڑے ووٹ نل حکومت بناون والے نے کشمیر ویچیا، اللہ دی قسم میں کشمیر جہاد نل واپس بھی لیا جا سکتا سی، لیکن قوم کھڑی تے ہو گئی۔ ایک کہنا او جی ایک موقع میاں صاحب نو ہور دینا چاہیے، ایک موقع جناب خان صاحب نو ہور دینا چاہیے، ایک موقع زرداری صاحب نو ہور دینا چاہیے۔ نبی دے میلاد چاہنا لے کدی دل وچ خیال نہیں آیا 76 سال ہو گئے نے، ایک موقع حسین دے نانے دے دین نو بھی دینا چاہیے۔ اپنے آپ تو سوال کرو نا، مولوی نو چھوڑو، مولوی تو نہ پوچھ کے مسجد اقصیٰ کیوں نمازیاں تو جناب روک دیتی گئی ہے کہ نماز نہیں پڑھنی، کیوں جناب اعلیٰ جمعہ تو روکیا گیا ہے، کیوں مسلمانہ دا ملک ہوندے ہوتے قبضہ کر کے یہودی ساڑھے ہی ملک دے اندر نمازہ تو بھی روک دیں تے کوئی بولن واسطے بھی تیار نہ ہوئے، وجہ کیا ہے؟ اقبال کہتا ہے ہر گل مولوی تو نہ پوچھ، کچھ تیرے اندر بھی ہے، اپنے آپ تو بھی پوچھ، کچھ بول ایمیں تے نہیں مسجد اجڑ گئی، ایمیں تے نہیں مسجد اقصیٰ ویران ہو گئی، اے قوم نے ایمیں دے بدماشنوں ووٹ دے کے اقتدار تے بٹھایا ہے، جنہاں دے کل پیسہ مال دولت چلاکیاں سارا کچھ سن، بس غیرت نہیں سی۔ جدو تسی ایمیں دے بندے بٹھاؤ گے پھر یہی کچھ ہوئے گا جڑا ہو رہے ہیں۔ اقبال کہندا ہے، میری گل نہیں ہے میرے تے غصہ کر دے رہو، اقبال کہندا ہے اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ، اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ، ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم، ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم۔ اور نال جناب اعلیٰ اقبال کہتا ہے دو چیزاں نے، ایک دل نے ایک پیٹ، اگر دل آزاد رکھے گا پھر تکلیفہ سہنیاں پین گیا، اگر پیٹ آزاد رکھے گا کہ حلال لبے حرام لبے کھا دیا پھر تو آزاد نہیں رہ سکتا، پھر تو غلام ہی رہے گا۔ اقبال کہتا ہے دل کی آزادی شہنشاہی شکم سامان موت، دل کی آزادی شہنشاہی شکم سامان موت، فیصلہ تیرا تیرے ہاتھوں میں ہے دل یا شکم شکم شکم۔ اقبال کہنا ہے اپنے آپ تو پوچھ، دل آزاد کرنا ہے کہ ڈیڈ آزاد کرنا ہے، پیٹ آزاد کرنا ہے کہ بس حلال لبے حرام لبے کھا دیا ہو، بس جناب جہاد دی گل نہیں کرنی، لڑن دی گل نہیں کرنی، بس جناب عالم کفر نو للکا